السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ بڑا ناں سنیا سی، بڑے چرچے سنے سن کہ سیالکوٹ پورے دے وچ انج دے وچھے کسے بندے نے نہیں رکھے۔ ایہہ گل ساری شوق دی ہوندی اے۔ تے میں ایس ٹائم کھلوتا واں سیالکوٹ ایئرپورٹ دے پہاڑ والے پاسے، پنڈ تامبرے۔ تامبرے سائیں منشا صاحب دی حویلی اے، ڈیرا اے۔ ایہناں بڑے شوق دے نال وچھے رکھے نیں۔ میرے نال جناب محترم فلک شیر وڑائچ صاحب تشریف فرما نیں۔ اچھا بھا جی، تہاڈے کول زیادہ توں زیادہ سب توں وڈا وچھا کیہڑا اے؟ ایہہ ساڈے کول وڈا وچھا اے۔ ایہہ سب توں وڈا وچھا اے۔ ایہدی قیمت کنی اے؟ مطلب کنا کو وزن اے، کنی مطلب ایہدی قیمت اے؟ ایہدا وزن جے 18 من وزن۔ 18 من وزن۔ 18 من۔ کی منگدے او ایہدا؟ ایہدا 6 لکھ روپے۔ 6 لکھ۔ دے کنے دا چھڈنا اے؟ ایہہ 5.5 دا ہو جائے گا۔ 5.5 فائنل اے۔ ہاں، 5.5۔ واہ جی واہ، کیا بات اے۔ بھا جی، وچھے تہاڈے کول سارے ستھرے نیں ماشاءاللہ۔ ایہہ وچھا جیہڑا کھلوتا اے، آؤندیاں سار میری نظر ٹکی اے ایس وچھے تے کہ جے کتے لت نہ مار دے۔ ایہہ وچھا ماشاءاللہ، کنی ایہدی قیمت اے، کنا وزن ہوئے گا؟ ایہدا وزن کوئی 17 من ہوئے گا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے قیمت کی منگدے او ایہدا؟ ایہدا 7 لکھ روپیہ اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات اے۔ ایہہ نال والا وچھا، اتے کرسی ڈھہندی اے۔ کڈا ماشاءاللہ تھڑا بجھیا وچھے دا۔ 10 من ہوئے گا کتے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات۔ منگدے کی او؟ ایہدا 3.5 لکھ روپیہ جی۔ واہ جی واہ۔ لو جی، وڈا مال اے، یعنی کہ بکرے نہیں اے، لیلے چھوٹے نہیں، دمبے نہیں اے، وچھے نیں، ویہڑے نیں، اور ماشاءاللہ بڑے ریجھاں دے نال، بڑے لاڈاں دے نال ایہناں نے مطلب وچھے پالے نیں۔ تے آؤ ہاں اک واری ایدھر وزٹ کریے کہ ماشاءاللہ کیویں کیویں دے نگ نیں۔ کیا بات اے جی، کیا بات اے۔ واہ، بڑی ہائٹ اے بھائی وچھے دی۔ ایہہ ماشاءاللہ کی منگدے او ایہدا جی؟ ایہدا 4 لکھ روپیہ جی۔ 4 لکھ روپے، واہ واہ۔ ہاں، واہ۔ ایدھر مارو جی کیمرہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے ودھ توں ودھ نیں جی۔ بھا جی، اوہ وچھا ماشاءاللہ بڑا سوہنا چٹا۔ اوہ ویکھو۔ کنا وزن ہوئے گا، کی منگدے او اوہدا؟ ایہدا 3.5 لکھ روپیہ جی۔ 3.5 لکھ۔ تے ہر سورت دا وچھا، جس طرح دا کوئی آکھے، وڈا وی، چھوٹا وی، 100، 200 وچھا، جس طرح دا کوئی آکھے۔ ماشاءاللہ۔ اوس طرح دا وچھا ملے گا۔ ایہدا وزن جے کوئی 17 کو من اے جی۔ واہ واہ، منگدے کی او؟ ایہدا جے 6 لکھ روپیہ۔ دینا کنے دا؟ 5.5 دا دینا۔ تے سانوں؟ تہانوں فری۔ کیا بات اے جی۔ لو جی، ایس ٹائم اسیں تامبرے کھلوتے آں اور چوہدری منشا وڑائچ صاحب ایہناں دے مطلب ڈیرے دے اتے آں۔ اور الحمدللہ، الحمدللہ، ہاں، وزٹ کیتا اے، پورا ڈیرا انج پھبیا اے کہ جیویں پوری ریجھ دے نال ایہناں پھبایا اے۔ جیہڑے وی سیالکوٹ دے شوقین بندے نیں، لینا چاہندے نیں وچھا، میں اوہناں نوں آکھاں گا کہ اک واری سیالکوٹ ایئرپورٹ دے پہاڑ والے پاسے تسیں آ کے تے پنڈ تامبرے دا وزٹ کرو۔ اور میرے نال جناب محترم فلک شیر وڑائچ صاحب نیں، میرے نال پرویز وڑائچ صاحب نیں، میرے نال منشا وڑائچ صاحب نیں۔ اور سائیں منشے دے ڈیرے کسے نوں وی پچھ لو گے، اونج ای ایہناں دا اک ناں ای بڑا، اک تعارف ای بڑا اے۔ اور جدوں تسیں آ کے مال ویکھو گے، تہاڈی طبیعت خوش ہو جائے گی۔ وڑائچ صاحب، اپنا نمبر جیہڑا اوہ تسیں دس دیو، تاکہ جیہڑے بندے وزٹ کرن توں پہلاں رابطہ کرنا چاہندے ہون، اوہ تہاڈے نال رابطہ کر لین۔ 0348 6977476۔ 0348 6977476۔ اس توں علاوہ وی کوئی نمبر ہے ہور کہ ایہہ نہ ملے تے ہور وی کوئی؟ 0344 6331642۔ لو جی، اس نمبر دے اتے تسیں رابطہ کر کے تے پنڈ تامبرے آ کے تے سائیں منشا صاحب دے ڈیرے وچھیاں نوں اک واری ویکھو۔ جے طبیعت خوش ہوئے، مال پسند آئے تے تسیں قربانی واسطے لو۔ انشاءاللہ اللہ پاک ذات تہاڈا قبول فرماوے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک نویں پروگرام۔ اللہ سوہنے دے۔